السلام علیکم، میں ہاں تہاڈا اپنا محمد شفیق۔ سب تعریفاں اللہ پاک دی ذات دیاں، جیہڑا کائنات دا مالک اے، کل مخلوقات دا خالق اے تے سب دا رازق اے۔ اس پاک ذات دا ساڈے تے لکھ لکھ احسان اے کہ اس نے سانوں اشرف المخلوقات انسان بنایا اور اپنے پیارے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا امتی بنایا کہ جیہدا امتی بنن واسطے انبیاء کرام نے وی دعاواں منگیاں۔ تیزی دے اس دور وچ ہوا دے دوش تے جتھوں کتھوں وی کوئی دوست، ساڈے ویر، چھوٹے تے وڈے بھیناں بھرا، سارے سنن والیاں نوں بڑے ہی ادب نال سلام۔ اور دل دی اتھاہ گہرائی دے نال خوش آمدید۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ تسی سارے ہی پیارے لوک ہو، تسی سارے ہی اچھے لوک ہو۔ میری دعا ہے کہ تسی خیریت نال ہووو گے، ہسدے وسدے رہوو تے سدا خوش رہوو۔ پروگرام دا آغاز اس دعا دے نال کہ یا باری تعالیٰ، جیہڑے بیمار نیں گھراں دے اندر، ہسپتالاں دے اندر یا بیرون ممالک علاج واسطے گئے ہوئے نیں، یا باری تعالیٰ انہاں نوں کامل شفا عطا فرما۔ جیہڑے قرض دار نیں انہاں نوں قرض توں نجات عطا فرما۔ جیہڑے بے اولاد نیں انہاں نوں اولاد نرینہ عطا فرما۔ جتھے کتھے وی مسلمان پریشان حال نیں، یا باری تعالیٰ انہاں دی پریشانی دور فرما اور سانوں انہاں دی مدد کرن دی توفیق عطا فرما۔ اور ساڈے اس دیس ملک پاکستان نوں امن دا گہوارہ بنا، اس نوں اندرونی اور بیرونی سازشات توں محفوظ فرما۔ پروگرام فقیری ڈیرہ، محمد شفیق دی آواز تسی اس ویلے سن رہے ہو۔ تہاڈا تے میرا ساتھ رہوے گا 2 بجے تک۔ جس طرح کہ دوستاں نوں پہلے وی پتہ ہے کہ اس پروگرام دے اندر اک تصوف دی گل ہوندی ہے، اپنے آپ نوں پہچانن دی گل ہوندی ہے۔ قرآن پاک وچ جو اللہ تعالیٰ نے سانوں حکم دتا اور ساڈے پیارے آقا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ نے سانوں جو فرمایا، اوہ صوفیاء کرام دی روشنی دے وچ چیزاں دسیاں جاندیاں نیں۔ تے کوشش ایہہ ہوندی کہ زیادہ توں زیادہ تہاڈی خدمت وچ جیہڑی انفارمیشن ہے اوہ پیش کیتی جائے۔ تے اسے طرح میرے نالوں زیادہ تہاڈے میسج آندے نیں، کافی ساریاں چیزاں کہ جیہڑیاں مینوں وی نہیں پتہ ہوندا کہ اوہ تہاڈے کولوں مل جاندیاں نیں۔ تے اسے طرح پروگرام دی رونق جیہڑی اوہ تہاڈے میسج ہوندے نیں۔ تے اسے طرح نال نال اسی صوفیانہ کلام، صوفی سنگر جیہڑے نیں، خوبصورت آوازاں جیہڑیاں نیں، اوہ وی اسی نال نال سناں گے۔ تے تسی حصہ پا سکدے ہو، بڑا آسان طریقہ ہے۔ موبائل دے رائٹ آپشن which جاؤ، FM 95 لکھو، اک سپیس دیو، اپنا نام، پیغام لکھو اور اس نوں سینڈ کر دیو 8881 تے۔ اوہ میسج میرے تک پہنچ جائے گا اور اس نوں ضرور آن ایئر کیتا جائے گا۔ تے سب توں پہلے اسی اللہ پاک دی بارگاہ دے وچ عاجزی پیش کرنے کہ یا باری تعالیٰ، جو وی ساڈے کولوں خطاواں، غلطیاں ہو گئیاں نیں۔ ہر انسان نوں اللہ تعالیٰ نے وقت دا انمول خزانہ عطا کیتا ہے، لیکن انسان اس انمول خزانے نوں مادیت دے گھٹا ٹوپ اندھیریاں دے وچ ضائع کر رہیا وے۔ نفس و شیطان نے انسان دیاں اکھاں تے تہہ بہ تہہ اتنی پٹی بنھ دتی ہے کہ اس نوں اوہ اندھیرا وی روشنی دی طرح لگ رہیا ہے۔ وقت کدی کسے دا انتظار نہیں کردا تے گزریا ہویا وقت کدی کسے دے ہتھ نہیں آندا۔ ہر انسان نوں اللہ تعالیٰ نے ایہہ موقع دتا کہ اپنے واسطے اوہ کیہڑا بیج بوندا ہے، کیہڑی فصل کاشت کردا ہے، تاکہ اس دا نفع جیہڑا اس نوں اگلے جہان دتا جائے۔ لیکن اکثر لوگاں نے اس موقع نوں ضائع کر دتا اور اس دارالعمل نوں دارالبقا سمجھ لیا، اس نوں ہمیشہ رہن دی جگہ سمجھ لیا، حالانکہ ایہہ دارالقرار نہیں بلکہ دارالفرار ہے، فرار ہون دی جگہ۔ کیونکہ راستے دو ہی نیں، ایہہ سب نوں پتہ ہے، اک شیطان دا راستہ اور اک رحمان دا راستہ۔ جیہڑے لوگ شیطان دے راستے تے چلدے نیں، اوہ مادیت دا رستہ ہے، فنا دا رستہ ہے، دنیا دا رستہ ہے۔ تے جیہڑی چیز فنا ہے، جیہڑا بندہ فنا ولے جائے گا، اوہ فنا اختیار کرے گا، اس رستے تے چلے گا تے اوہ خود وی فنا ہو جائے گا۔ دوسرا رستہ بقا دا ہے کہ باقی رہن والی اللہ تعالیٰ دی ذات ہے۔ جیہڑا اس طرف رجوع کرے گا، جیہڑا اپنے مالک دی طرف لوٹے گا، تے فیر اوہ حی و قیوم ہے، باقی رہن والا ہے، اس نوں موت نہیں ہے، تے اوہ بندہ وی بقا ہو جائے گا۔ تے ساڈا اج the topic جیہڑا ہے، اوہ رجوع الی اللہ ہے، یعنی اللہ دی طرف رجوع کرنا، اللہ دی طرف جانا، اس دی ملاقات واسطے غور و فکر کرنا، اس نوں رجوع الی اللہ کہیا گیا ہے، کیونکہ عربی دا لفظ ہے، جیندا پنجابی وچ ہے کہ اللہ دی طرف جانا۔ تے ایہدے اتے اسی گل بات کراں گے باقاعدہ، قرآن پاک اور حدیث مبارکہ دی روشنی وچ گل بات کراں گے۔ کوئی ایسا ڈھکوسلا نہیں کہ جیہڑا اسی اپنے کولوں بیان کر دئیے۔ تے گل جیہڑی وی ہونی چاہیدی ہے، اوہ کلام پاک اور حدیث پاک دی روشنی دے مطابق ہونی چاہیدی ہے۔ تے اللہ پاک نے سورت یونس دے وچ کلام پاک وچ فرمایا کہ بے شک اوہ لوگ کہ جیہڑے امید نہیں رکھدے اپنے رب دی ملاقات دی، اپنے رب نوں ملن دی، اور دنیا دی زندگی تے اوہ راضی ہو گئے، خوش و خرم ہو گئے، اور اوہدے اتے ہی مطمئن ہو گئے، اور ساڈی آیات توں غافل ہو رہے نیں، ساڈی نشانیاں جیہڑیاں نیں انہاں توں غافل ہو رہے نیں۔ تے اللہ پاک نے قرآن پاک دے وچ بار بار انسان نوں وضاحت دے نال سمجھایا ہے ملاقات دے بارے، اپنے ملن دے بارے، کہ اے انسان، تیرا مقصد دنیا تے بھیجنا، دنیا تے تینوں پیدا کرن دا مقصد ایہہ ہی ہے کہ توں میری ذات دی طرف رجوع کر، کیونکہ تیرے دو وجود نیں، اک مادی وجود ہے جیہڑا اگ، پانی، مٹی، ہوا دا بنیا ہے، اور دوسرا روحانی وجود ہے کہ جیندا تعلق میری ذات دے نال ہے، جیندا رشتہ میری ذات دے نال جڑیا ہویا ہے۔ جدوں تک توں میرے طرف رجوع نہیں کریں گا، میری طرف آئیں گا نہیں، تیرا اوہ وجود قوی اور طاقتور نہیں ہوئے گا اور توں ناکام ہو جائیں گا۔ جدوں توں میرے ولے آئیں گا، میری طرف رجوع کریں گا، تے فیر اوہ تیرا وجود قوی ہو جائے گا، طاقتور ہو جائے گا۔ تے ایہدے اتے اسی گل بات کراں گے، تے تسی وی نال اپنا حصہ پانا ہے، میسج دے ذریعے تسی بھیجنا ہے۔ تے اوہدا بڑا آسان طریقہ ہے، موبائل دے رائٹ آپشن وچ جاؤ، FM 95 لکھو، سپیس دیو، اپنا نام، پیغام لکھو اور اس نوں سینڈ کر دیو 8881 تے۔ تے اسے طرح ایہہ گل بات چلدی رہے گی تے تسی وی میسج دے ذریعے اپنا حصہ پانا ہے اور اسے طرح گل بات جیہڑی ہے ایہہ اگے ٹوراں گے کہ اللہ پاک نے سانوں اس دنیا تے تخلیق کیتا ہے اور تمام عملاں دی جیہڑی بنیاد ہے، جیہڑی تمام عملاں دی، تمام کوششاں دی، تمام تر زہد اور عبادت جیہڑی ہے، اس دی جیہڑی بنیاد ہے، اوہ ہے اللہ دی طرف لوٹنا، اللہ دی طرف رجوع کرنا۔ اگر اوہ اسی کر رہے ہیں تے بڑی اچھی گل ہے، اگر اوہ نہیں ہے تے جتنی وی ساڈی عبادات اسی کر رہے ہیں، اوہ فقط ثواب اور ریاکاری دے وچ شامل ہو جاندے نیں۔ تے انسان نوں اللہ تعالیٰ نے بڑا مقام عطا کیتا ہے، اشرفیت دا تاج سر تے رکھیا ہے، ملائکہ دے نالوں وی افضل بنایا، بلکہ مسجود ملائکہ بنایا۔ انسان نوں اللہ پاک نے بڑا مقام عطا کیتا ہے، لیکن اج انسان ایہہ دنیا دی رنگ رنگینیاں دے اندر، دنیا دیاں ایہہ فانی عارضی لذات دے اندر پے کے اوہ اپنے مقصد نوں بھلا چکیا ہے۔ تے صوفیائے کرام، اولیائے کاملین، انہاں نے اپنے قلم دے ذریعے سانوں بہت سارے ہیرے، موتی اور خزانے دتے نیں، لیکن اج اسی ذرا وی غور و فکر نہیں کردے اور اوہ چیزاں نوں نہیں پڑھدے۔ تے اگر اسی انہاں دی تعلیمات نوں پڑھیے اور کتب دی طرف رجوع کریے تے سانوں روشنی مل سکدی ہے، سانوں رہنمائی مل سکدی ہے۔ تے گل بات اسی کر رہے ساں رجوع الی اللہ، اللہ دی طرف جانا، اللہ دی طرف لوٹنا، کیونکہ لوٹنا تے ہر بندے نے ہی ہے۔ جدوں کوئی بندہ اس دنیا توں انتقال کردا ہے، اس دنیا توں رخصت ہوندا ہے، تے ادوں ایہو ہی اعلان ہوندا ہے کہ انا للہ و انا الیہ راجعون، کہ اسی اللہ دی طرفوں آئے ہاں تے اوہدی طرف ہی واپس جانا وے۔ لیکن جیہڑا مرن توں پہلے پہلے اوہدی طرف چلا گیا، مرن توں پہلے پہلے جیہڑا بندہ اس دی طرف چلا گیا اور اپنی منزل تے پہنچ گیا تے اوہ کامیاب ہو گیا۔ اگر اوہ نہ پہنچ سکیا اور اس منزل دی طرف اوہنے کوئی دھیان ہی نہ دتا، توجہ ہی نہ کیتی، تے اوہ فیر سمجھو کہ ناکام ہو گیا۔ اوہ اس دنیا وچ وی پریشان ہو گیا تے اگے وی پریشان ہوئے گا۔ تے اللہ پاک بڑا غفور و رحیم ہے، اوہ ذات بڑی مہربان ہے۔ اس نے توبہ دا دروازہ بندے واسطے کھولیا ہویا ہے کہ جتنے مرضی بندہ گناہ کر لوے، جتنا مرضی بندہ خطا کار ہو جاوے، لیکن جدوں توبہ کر کے اللہ دی طرف رجوع کردا ہے اور اس دی طرف لوٹدا ہے، تے فیر اوہ ذات اس نوں بخشش دے نال ملدی ہے۔ اوہ ذات اس دے سارے گناہ معاف کر کے اس دے سارے گناہ معاف کر کے تے انہاں گناہاں نوں نیکیاں چ اوہ ذات بدل دیندی ہے۔ لیکن شرط ایہہ ہے کہ بندہ سچی توبہ کرے، دلوں توبہ کرے۔ بعض دفعہ اس طرح ہوندا ہے کہ بندہ صرف زبانی کلامی توبہ کردا وے، لیکن اوہ اسے طرح ہی بعد وچ گناہاں چ مبتلا ہو جاندا ہے۔ تے اللہ تعالیٰ دی ذات نے کیونکہ انسان نوں اپنی محبت واسطے پیدا کیتا ہے، اپنے عشق واسطے پیدا کیتا ہے، اس نوں کوئی سزا دین واسطے، ساڑن واسطے یا عذاب دین واسطے نہیں پیدا کیتا۔ تے اوہدے واسطے جیہڑا بندہ اس طرف رجوع کرے گا، اس طرف جاوے گا، تے اوہ ذات کتنا راضی ہوئے گی، کتنا راضی ہوئے گی، اوہدے بارے اک حدیث مبارکہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس دے وچ اک مثال، اک حکایت دے کے آپ صلی اللہ علیہ وسلم نے سمجھایا کہ جس ویلے بندہ اس دنیا دے وچوں منہ موڑ کے تے اس ذات ولے توجہ کردا ہے، تے فیر اوہ ذات کتنی راضی ہوندی ہے۔ تے کیونکہ دنیا دے وچ رہنا، اسی اس نوں چھڈ نہیں سکدے۔ دنیا دے وچ رہ کے دلی طور تے اس ذات دی طرف توجہ ہونا ہے، ایہہ نہیں کہ اسی چھڈ کے اک سائیڈ تے جا کے بہہ جائیے۔ تے مخلوق دے وچ رہ کے خالق نوں پا لینا، کم دھندیاں دے وچ رہ کے مالک دے نال پیار محبت کرنا، ایہو ہی اصل امتحان ہے۔ تے آپ صلی اللہ علیہ وسلم نے اک حدیث مبارکہ دے وچ اک منظر کشی آپ نے کیتی اور اوہدے وچ دسیا کہ اللہ تعالیٰ دی ذات کتنا راضی ہوندی ہے جس ویلے اس دا گناہگار بندہ اس دی طرف رجوع کردا ہے، تے اوہ ذات کتنی خوش ہوندی ہے، کتنی راضی ہوندی ہے۔ تے آپ نے فرمایا کہ اک بندے نے اک ملک توں کسے دوسرے ملک جانا سی اور راستہ بہت لمبا سی، بہت طویل سی، تے اس نے اپنا گھوڑا لیا اور اس دے نال اس نے کھان پین دیاں چیزاں جیہڑیاں سی اوہ بنھ لیاں اور اپنے واسطے جو لباس اس نوں چاہیدا سی اوہ وی اس نے گھوڑے نال بنھ لیا تے سفر اختیار کیتا، سفر تے نکل گیا۔ کافی سارا سفر اس نے طے کیتا، آخر کار اوہ تھک گیا اور اس نوں بھکھ وی لگ گئی۔ تے اس نے اک جگہ تے، بہت بڑا درخت سی، اس دے نیچے اس نے گھوڑے نوں روکیا۔ گھوڑے نوں روکن توں بعد اس نے اپنا کھانا کھادا اور پانی پیتا اور اس توں بعد دوبارہ اس سامان نوں گھوڑے دے نال بنھ دتا اور گھوڑے نوں وی اوتھے کسے چیز دے نال اوتھے رسی اس دی بنھ دتی تاکہ گھوڑا کتے ایدھر اودھر نہ چلا جائے اور کچھ دیر آرام کر لتا جائے۔ تے اس درخت دے نیچے اوہ آ کے اپنا سر رکھدا ہے اور لیٹ جاندا ہے۔ گہری نیند اس نوں آ جاندی، کیونکہ کافی تھکاوٹ اس نوں ہو چکی ہوندی ہے۔ جس ویلے اوہ گہری نیند وچ سو جاندا ہے تے جس ویلے اوہدی اکھ کھلدی ہے تے ویکھدا ہے کہ اس دا گھوڑا اس جگہ تے نہیں ہے جس جگہ تے اوہنے بنھیا ہے۔ تے چاروں طرف نظر دوڑائی کہ کتے مینوں دور تک نظر آ جائے، لیکن اوہ نظر نہیں آیا۔ تے بڑا پریشان، حیران کہ آخر ایہہ میرے نال کی ہو گیا کہ اتنا طویل سفر میرا رہ گیا اور اتنا میں پچھوں کر کے آیا اور دور تک کوئی آبادی، کوئی انسان وی نظر نہیں آندا۔ تے سواری توں بغیر اور خوراک توں بغیر تے زندگی گزارنا وی مشکل ہے اور ایہہ سفر وی کیونکہ کٹھن ہے۔ تے بڑا حیران پریشان اور اس نے اس علاقے دے چار چفیرے کافی گشت کیتا، نظراں ماریاں، دوروں دیکھیا، لیکن اس نوں کوئی چیز نظر نہ آئی، گھوڑا نظر آیا، نہ اس نوں کوئی سامان نظر آیا، اور اوہ بڑا پریشان، انتہائی پریشان ہو گیا۔ اور دوبارہ فیر اوہ واپس لوٹ آندا ہے اس درخت دے تھلے جتھے اس نے کھانا کھادا سی، اور اس درخت دے تھلے اوہ دوبارہ فیر اوہ اوتھے لیٹ جاندا ہے اس نیت دے نال کہ ہن ایتھے مینوں موت آئے گی، کیونکہ میں کتے جا نہیں سکدا، میرے کول کچھ وی نہیں ہے، سفر کرن واسطے گھوڑا وی نہیں ہے اور کھان پین واسطے خوراک وی نہیں ہے، تے میں موت دا انتظار کرنا کہ تاکہ میں موت تک ایتھے رہواں گا۔ اوہ اس نیت دے نال اپنی اکھاں بند کردا ہے اور پریشانی دے وچ اس نوں نیند کی آنی سی، بس کچھ دیر اوہدی اکھ بند رہی اور اس توں بعد جدوں دوبارہ اس دی اکھ کھلی تے اوہ منظر دیکھیا اوہنے کہ اس دے سامنے صحیح سلامت اوہ گھوڑا کھڑا وے اور اوہدے نال اس دا سامان مکمل کھان پین دا جو وی اس نے نال بنھیا سی، اوہ سارا سامان اس جگہ تے موجود ہے۔ تے آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اوہ بندہ کتنا خوش ہوئے گا کہ جنوں اوہ کھویا ہویا سامان، اوہ گم ہوئی ہوئی سواری اس نوں مل گئی، تے اس آدمی دے اندر کتنی شدید خوشی ہوئی ہوئے گی۔ اسے طرح آپ فرماندے نیں کہ جس ویلے کوئی بندہ گناہگار، خطاکار، گناہواں دے نال لبڑیا ہویا بندہ جدوں اللہ دی طرف سفر کردا ہے، اللہ دی طرف جاندا ہے، تے اللہ تعالیٰ دی ذات اتنی خوش ہوندی ہے، اتنی خوش ہوندی ہے، اتنی راضی ہوندی ہے کہ جس طرح اوہ بندے نوں، اس مسافر نوں اوہ کھویا ہویا سامان ویکھ کے اس نوں خوشی ہوندی ہے، اسے طرح اللہ تعالیٰ دی ذات اتنی خوش ہوندی ہے جتنا اس بندے نوں اوہ سامان مل جاندا ہے اور اوہ راضی ہوندا ہے۔ اسے طرح جدوں بندہ اپنا قدم چکدا ہے اللہ دی ذات دی طرف، تے فیر اللہ تعالیٰ دی ذات اوہنوں اس طرح ملدی ہے کہ اس دے سارے گناہ بخشتے اور اس نوں اپنی ذات دے نال قرب و وصال اور اس نوں اپنی ذات عطا کر دیندا ہے۔ تے اسے طرح غلطی کوتاہی انسان کولوں ہوندی رہندی ہے، لیکن سب توں وڈی غلطی، سب توں بڑا گناہ ایہو ہی ہے کہ جیہڑا بندہ اللہ دی ذات دی طرف رجوع نہیں کردا، اللہ دی طرف لوٹدا نہیں ہے، اوہنوں تلاش نہیں کردا، اس نوں پان دی کوشش نہیں کردا۔ اگر اوہ کوشش ثواب واسطے ہے یا جنت لین واسطے ہے، تے اوہ سمجھو کہ اوہ اسی نفس واسطے کر رہے آں، اللہ دی ذات نوں راضی کرن واسطے نہیں کر رہے۔ تے کیونکہ ثواب اک مخلوق ہے اور اس دا اجر اللہ تعالیٰ دی ذات نے بندے نوں دینا ہے اور اوہ جنت ہے۔ اک طرف ثواب ساڈے کول بے شمار ہووے، ثواب دے ساڈے کول بہت ساریاں گٹھڑیاں بنھیاں پئیاں ہون اور دوسری طرف اوہ ذات ساڈے تے راضی نہ ہووے، تے فیر اس ثواب نوں اسی کی کرنا؟ تے اسے لئی بندے نوں جیہڑا وی قدم چکنا چاہیدا ہے، اوہ قدم چکن توں پہلے سوچ لوے کہ میں جیہڑا قدم اٹھا رہیا، ایہہ اللہ دی رضا دے مطابق ہے یا اللہ دی رضا دے خلاف تے نہیں کتے۔ تے ایہہ بندہ جدوں ایہہ سوچدا ہے، غور و فکر کردا ہے کہ جیہڑا میں کم کرن لگا یا جتھے میں جان لگا یا جو کچھ میں ویکھن لگا یا جو وی کم، کوئی وی کم ہے، اس نوں کرن توں پہلاں بندے نوں سوچ لینا چاہیدا ہے کہ ایہہ کم میں کیہڑا کر رہیا، تاکہ اگر اوہ انھے واہ چلدا رہوے گا تے فیر جدوں اوہدا قدم اٹھدا ہے تے فیر اوہ قدم آگے اٹھدا ہی جاندا ہے، اٹھدا ہی جاندا ہے، اوہ بندہ دلدل دے وچ پھسدا ہی جاندا ہے، حتیٰ کہ اس دے اندروں ایہہ احساس ہی ختم ہو جاندا ہے کہ میں ایہہ کی کر رہیا واں، ایہہ اس دی رضا دے خلاف ہے یا ایہہ اس دی رضا دے مطابق ہے۔ اوہ اس پاسے آندا ہی نہیں، بلکہ انسان فخر نال کہندا ہے کہ میں ایہہ کم کیتا ہے۔ الٹا اوہ جیہڑا گواہ بنایا جاندا ہے لوگاں نوں کہ میں ایہہ کر رہیا اور تسی ایہہ۔ تے ساڈا اج the topic ہے رجوع الی اللہ، یعنی اللہ دی طرف توجہ کرنا، اللہ دی طرف لوٹنا اور اس نوں لبھن دی کوشش کرنا، اس نوں پان دی کوشش کرنا۔ ایہہ اسی گل بات کر رہے ہاں۔ تے ایہہ کلام جیہڑا تسی سنیا، اس دے اندر شاعر نے ایہو ہی کہیا کہ مینوں شاہی نہیں چاہیدی، مینوں جیہڑی وقت دی روٹی ہے بس اوہو ہی دے دے۔ حالات توں تنگ آ کے اوہناں نے ایہہ قلم چکی کہ اج حالات کی ہو گئے نیں، بندہ بندے نوں ماری جا رہیا ہے، بندہ بندے نوں ہی وڈھی جا رہیا ہے، تے بندہ ہی بندے نوں کھادی جا رہیا ہے، تے بندہ ہی بندے نوں دکھ دتی جا رہیا ہے، تے بندہ ہی بندے دا دشمن ہے۔ تے اسے لئی اوہناں نے کہیا کہ مینوں شاہی نہیں چاہیدی، مینوں صرف مالک ایہہ دو ٹائم دی روٹی مل جاوے اور میں کتے سائیڈ تے بہہ کے تے تینوں یاد کردا رہواں۔ تے اسے طرح اج دے دور دے وچ جیہڑا وقت، جیہڑا زمانہ جا رہیا وے، اس زمانے دے اندر کیونکہ غیر ساڈے دشمن نیں جیہڑے اسلام نوں نہیں مندے اور اسلام نوں ختم کرن واسطے اوہ تلے ہوئے نیں، ہر وقت اوہ کوشش کر رہے نیں کہ اسلام نوں ختم کیتا جائے، مسلماناں نوں صفحۂ ہستی توں مٹایا جائے۔ اوہ طرح طرح دے پلندے بنا کے، اوہ پلاننگاں بنا کے تے مسلماناں دے خلاف اوہ کم کردے نیں اور شروع توں کردے آ رہے نیں اور ہن وی کر رہے نیں۔ تے اوہدے وچ ایہہ کہ انسان مادیت دے وچ اتنا گم ہو چکیا ہے، نفسانیت دے وچ، لذات دے وچ انا کو گم ہو چکیا ہے کہ اوہنوں کچھ پتہ ہی نہیں چل رہیا۔ فقط جسم نوں جھکا دینا یا زبان ہلا کے کوئی اللہ دا ناں لے لینا، ایہنوں ہی اسی کافی سمجھ لیا ہے۔ لیکن جیہڑا ساڈا دوسرا وجود ہے اندر والا، اوہدی کوئی خبر نہیں سانوں کہ اوہ کس حالت دے وچ ہے۔ تے حضور داتا صاحب گنج بخش رحمۃ اللہ علیہ دی کتاب میں مطالعہ کر رہیا سی، اس دے اندر اک آیت مبارکہ آپ نے لکھی، اور اوہ آیت مبارکہ بڑی غور و فکر والی ہے۔ بندے نوں اگر سمجھ آ جائے یا بندہ اس دی گہرائی دے وچ جاوے تے انسان نوں پتہ چلدا ہے کہ اوہ ذات کی چاہندی ہے بندے دے کولوں۔ اوہ فرمان ایہہ وے کہ اللہ تعالیٰ نے فرمایا، "وما قدروا الله علی حق قدره"، کہ تسی اللہ دی قدر نہ کیتی جس طرح قدر کرن دا حق سی۔ تسی اللہ دی قدر نہیں کیتی جس طرح اوہدا حق سی تہاڈے اتے۔ تے دیکھیا جاوے تے قدر کس نوں اسی کہنے آں؟ کہ جدوں ساڈا کوئی بندہ محسن ہووے، جنے ساڈی مدد کیتی ہووے اوکھے ویلے، یا ساڈا ہر جگہ تے ساتھ دتا ہووے، یا سانوں اس نے مکان دتا ہووے فری لے کے کہ تسی اس جگہ تے رہو، اک مثال دے رہیا تہانوں، تے اگر اوہ بندہ انہاں نوں ملن آوے تے اوہ توجہ نہ کرن اوہدے ولے، یا اوہنوں صحیح طرح بلاون نہ، دلوں راضی نہ ہوون، تے یا اوہ نہ آوے تے اوہنوں یاد وی نہ کرن، کدی اس دا حال وی نہ پچھن، تے اوہ بندہ کی کہوے گا کہ میں انہاں واسطے کی کجھ نہیں کیتا اور ایہہ میرے واسطے بالکل انہاں دا احساس ہی کوئی نہیں ہیگا کہ مینوں بلا ہی لین۔ اگر میں آ ہی گیا تے انہاں دا منہ دوسرے پاسے وے، دلوں ایہہ راضی نہیں ہیگے، تے میں انا کجھ انہاں واسطے کیتا، لیکن ایہہ میرے واسطے کی کر رہے نیں؟ تے اللہ تعالیٰ دی ذات فرماندی کہ میں تہانوں کی کجھ نہیں دتا۔ ایہہ مادی جہان اک وکھری چیز ہے، لیکن اللہ تعالیٰ نے سب توں وڈا انعام ایہہ کیتا کہ ساڈے اندر اس نے اپنی ذات بھیج دتی، کیونکہ روح اس دی ذات ہے، اس ذات دا حصہ ہے۔ اس نے ساڈے اندر داخل کر دتی اپنی ذات اور اتے ڈھانچہ چڑھا دتا۔ اج اسی اس روح واسطے کی کر رہے ہاں؟ جیہڑی ذات پاک، اوہ اک پاک لباس ساڈے اندر اس نے بھیجیا، پاک روح ساڈے اندر بھیجی، لیکن اسی باہروں بھجے پھرنے آں، جسم واسطے ہر طرح دی کوشش کرنے آں، ہر طرح دی لذت اس نوں دینے آں، ہر طرح دا لباس اس نوں دینا ہے، دینا وی چاہیدا ہے۔ لیکن اللہ تعالیٰ دی ذات فرماندی کہ تسی میری قدر نہیں کیتی کہ میری ذات تہاڈے اندر وسدی سی، میری ذات تہاڈے اندر رہندی سی، لیکن تسی کدی اکھاں بند نہیں کیتیاں، اپنے اندر جھاتی نہیں ماری اور اپنے آپ توں کدی پچھیا وی نہیں کہ تہاڈے اندر کون ہیگا۔ تے انسان دنیا دے کماں دے وچ کوشش کر رہیا ہے، تگ و دو کر رہیا ہے، اتنی کوشش کر رہیا ہے کہ اس نوں بعض دفعہ کھانا وی بھل جاندا ہے اور اوہ دنیا دے کماں وچ لگیا ہوندا ہے۔ غفلت اسے چیز دا نام ہے کہ اوہ ذات ساڈے اندر ہے، لیکن اسی کدی غور و فکر نہیں کردے، کدی اپنے من دی طرف توجہ نہیں کردے۔ تے اوہ ذات نے بار بار قرآن پاک دے وچ ایہہ واضح دسیا کہ میں تہانوں بڑی وڈی شان عطا کیتی ہے، تہاڈے تے کرم کیتا ہے، جس طرح آدم علیہ السلام تے کرم کیتا ہے کہ اوہنوں مسجود ملائکہ بنایا، تمام فرشتے اس دے اگے جھکے۔ تے اسی طرح میں تہانوں وی، اولاد نوں وی اوہ مقام اور مرتبہ عطا کیتا ہے کہ اس دے اندر وی اوہی چیز ہے۔ لیکن انسان غفلت دے اندر پے گیا۔ اکھاں تے شیطان نے اتنی پٹی بنھ دتی کہ انسان دنیا دے کماں وچ خوش رہ رہیا ہے، لیکن ایہہ پتہ نہیں کہ دوسری جیہڑی حالت ہے اس دی روحانی، اوہ بالکل مجروح تے بالکل جیہڑا نا اوہ لاغر ہو گیا ہے اندر والا وجود۔ تے ایہو ہی مسلمان دی اصل طاقت وے روحانیت۔ اگر اس نوں اپنے اندروں پا لیا جائے تے اللہ دی طرف اگر اسی رجوع کر لئیے، دلی طور تے اگر اس ذات دی طرف اسی توجہ کر لئیے، کیونکہ حاجی نمازی ظاہری بڑے لوگ نیں، لیکن اوہ لوگ کہ جیہڑے خالص اللہ دی ذات نوں حاصل کرنا چاہندے نیں اور خالص اس نوں یاد کردے نیں، اوہدے وچ انہاں دی کوئی اپنی غرض نہیں ہوندی کہ ایہدے بدلے سانوں ایہہ دے، اوہ دے، ایہہ چیزاں دے۔ نہیں، اوہ ایہو ہی چاہندے نیں کہ یا باری تعالیٰ، توں سانوں مل جا، توں ساڈے تے راضی ہو جا، سانوں کچھ نہیں چاہیدا۔ اسی ایہہ جو کچھ کر رہے ہاں، ایہہ تیری ذات واسطے کر رہے ہاں، تینوں راضی کرن واسطے کر رہے ہاں۔ توں ساڈے تے راضی ہو جا، توں سانوں مل جا۔ تے اوہ ذات فیر اس بندے ولے متوجہ ہوندی ہے کہ جیہڑی دنیا دے وچوں اللہ دی ذات ولے توجہ کردی ہے، رخ کردی ہے۔ وقت بڑی سپیڈ دے نال جا رہیا ہے تے بندہ اوہ کامیاب ہے کہ جیہڑا اپنے وقت نوں سنبھال لیندا ہے، تے جیہڑا پچھلے وقت نوں لے کے بیٹھا رہندا ہے کہ میرا پچھلا وقت اس طرح گزریا ہے، تے اوہ اسے وقت نوں ہی بار بار دہراندا رہندا ہے کہ میرا بڑا وقت اوہ گندا سی، تے اوہ ایسے طرح اپنا حال جیہڑا ہے اوہ وی گنوا بیٹھدا ہے۔ جو گزر گیا اوہ گزر گیا، تے جیہڑا وقت آ رہیا ہے، جیہڑا گزر رہیا ہے ہن، اس نوں اسی سنبھال لئیے تے فیر اسی کامیاب ہو سکنے آں۔ تے بندہ اوہی کامیاب ہے کہ جیہڑا اپنے وقت نوں پہلے ہی شیڈول بنا لوے کہ میں ایہہ ایہہ ایس ایس وقت تے کرنا ہے۔ تے جس مقصد واسطے بندہ آیا ہے، اس نوں اس دی طرف توفیق ہی نہیں ہو رہی، اس نوں توجہ ہی نہیں ہو رہی کہ میں کس مقصد لئی آیا۔ ہر بندہ سپیڈ دے وچ روڈ تے بھجدا ہویا نظر آندا ہے، گلیاں بازاراں دے وچ وی بندہ بھجدا ہویا نظر آندا ہے۔ دوڑ لگی ہوئی ہے، لیکن ایہہ دوڑ قبر تک ایویں ہی لگی رہندی ہے۔ لیکن ایہہ دوڑ ساڈی کس ولے ہے، کینوں پان دی طرف اسی دوڑ رہے ہاں، تے ساڈا منہ کیہڑے پاسے ہے، تے جانا اسی کیہڑے پاسے وے۔ تے ایہہ اک اندھا سفر ہے جیہڑا ہو رہیا وے۔ تے ایہدے وچ سانوں اپنے واسطے ٹائم کڈھنا چاہیدا ہے کہ رات نوں سون لگیا بندہ ایہہ ذرا غور و فکر کر لوے کہ اج کی کی کم کیتا میں، تے ایتھوں واسطے کنا کم کیتا تے اپنے اگلے جہان واسطے کنا کجھ کم کیتا۔ اوہ ساری فلم بندے دے سامنے آ جائے گی اور بندہ غور و فکر کرے گا اور اوہنوں ساری جیہڑی چیز ہے اوہ سامنے نظر آ جائے گی کہ اج میں کجھ وی نہیں کیتا۔ تے اوہدے واسطے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کہ جیہڑا بندہ اپنا حساب کردا رہندا نا ہر ویلے، ہر ویلے اپنا محاسبہ کردا رہندا ہے کہ میں اس ٹائم کی کر رہیا یا میری اس ویلے حالت کی ہے، میں کتے شیطان دی پوجا تے نہیں کر رہیا، کتے شیطان دے پچھے تے نہیں لگیا ہویا، خواہشات دے پچھے تے نہیں لگیا ہویا، اوہ بندہ بچ جاندا ہے۔ جیہڑا بندہ حساب ہی نہ کرے تے بے حساب زندگی گزاردا رہوے، تے فیر اوہ خسارے دے وچ چلا جاندا ہے۔ تے اسے طرح آپ نے اک حدیث مبارکہ دے وچ سانوں سمجھایا وی ہے کہ دنیا کی چیز ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم اک مرتبہ جا رہے سن، نال آپ دے صحابہ وی سی سفر تے، اور چلدے چلدے آپ اک جگہ تے کھڑے ہو گئے اور اس جگہ تے اک بھیڈ دا بچہ مریا پیا سی اور کافی دناں توں مردہ ہویا پیا سی، مریا پیا سی، اور آپ اس نوں دیکھ رہے نیں۔ آپ اس نوں دیکھ رہے نیں تے صحابہ وی آپ دے نال نیں۔ چلدے چلدے آپ رک گئے اور آپ نے اس چیز ولے دیکھیا تے آپ نے فرمایا کہ اے میرے صحابہ، کیا تہاڈے وچوں کوئی چاہوے گا کہ اس نوں 1 درہم دے بدلے خرید لوے؟ تے آپ دے صحابہ نے فرمایا کہ نہیں حضور، اگر کوئی عوض توں بغیر وی اگر ایہہ دینا چاہوے، عوض توں بغیر وی اگر دینا چاہوے تے اسی اس نوں قبول نہیں کراں گے، کیونکہ ایہہ مردہ ہے، ایہدے چوں بدبو آ رہی ہے، کسے کم دا نہیں ہیگا۔ تو آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اے میرے صحابہ، یاد رکھو کہ دنیا نوں وی اللہ پاک نے اس طرح اپنی نظر وچوں سٹ دتا ہے کہ جس طرح اس بچے نوں اس دے مالک نے اس اروڑی تے، اس جگہ تے سٹ دتا ہے۔ مالک دی نظر وچ ایہدی کوئی وقعت نہیں، کوئی حیثیت نہیں۔ اسے طرح دنیا جیہڑی ہے اوہ مالک دی نظر وچ کوئی حیثیت نہیں رکھدی۔ تے سانوں ایہہ درس دتا، ایہہ سبق دتا کہ محبت دنیا نال نہ ہووے، محبت اللہ دی ذات دے نال ہووے۔ تے ایہہ نہ سمجھ لو کہ دنیا، جیہدے کول پیسہ ہے، دولت ہے، یا گڈیاں نیں، یا زمیناں نیں، جائیداداں نیں، تے اوہ بندہ دنیا دار ہے۔ ایہہ اللہ تعالیٰ دی ذات دی دین ہے، جس نوں دیوے یا جس نوں نہ دیوے۔ لیکن اوہ بندہ اگر انہاں چیزاں دے وچ رہ کے تے اس ذات ولے اپنا رجوع رکھدا ہے، اپنا چہرہ اس ذات ولے رکھدا ہے، تے فیر اوہ دنیا دار نہیں ہے۔ اگر اوہ اپنا دل انہاں دے وچ لا لیندا ہے یا جیہڑی وی چیز اوہنوں اپنی طرف مشغول کر لوے گی، تے اوہو ہی دنیا ہے۔ تے اسے طرح سانوں اللہ تعالیٰ دی ذات دی طرف رجوع کرنا چاہیدا ہے، اس طرف، کیونکہ اسی جانا ہی اس طرف ہے۔ ایتھے سدا کسے نے نہیں بہنا۔ تے بڑے بڑے پیارے آئے، بڑے بڑے محبوب اللہ دے بندے آئے، لیکن اوہ اپنا اپنا وقت گزار کے دنیا توں رخصت ہو گئے، چلے گئے۔ لیکن کوئی ایسا کم کر جائیے کہ جس طرح میاں صاحب فرماندے نیں کہ لکھ ہزار بہار حسن دی تے اندر خاکوں سمانی، تے لا پریت اجہی محمد تے جگ وچ روے کہانی۔ اللہ دی طرف رجوع کرنا، یعنی اللہ دی طرف جانا، تے کیونکہ جانا تے ہر کسے نے ہی ہے، کوئی ایتھے مستقل رہن واسطے نہیں آیا۔ ہر بندے نے ایتھوں ٹر جانا ہے، کیونکہ اذان تے ہر بندے دے کن چ آئی ہوئی ہے، لیکن اس توں بعد بندے نے اس ذات ولے جانا ہے۔ تے سانوں ساڈے وڈے جیہڑے نیں صوفیاء کرام، اولیاء کاملین، انہاں نے بڑی غور و فکر دے نال اس معاشرے نوں ویکھیا اور اس معاشرے دی حالت نوں بیان کیتا اور انہاں دی اصلاح واسطے انہاں نے دن رات اک کیتا، لوگاں نوں مادیت دے وچوں کڈھ کے اللہ تعالیٰ دی ذات دی طرف واصل کیتا۔ تے حضور غوث اعظم پیران پیر شیخ عبد القادر جیلانی رحمۃ اللہ علیہ، آپ نوں پیران پیر وی کہیا جاندا ہے تے محی الدین آپ دا لقب ہے، دین نوں زندہ کرن والے، محبوب سبحانی، یعنی اللہ تعالیٰ دے محبوب نیں۔ تے آپ فقر دے انتہائی مرتبے تے سن اور آپ نے بے شمار کتاباں لکھیاں نیں اور اوہ کتاباں بڑیاں قیمتی نیں، اوہ کافی کتاباں نیں۔ تے سانوں چاہیدا ہے کہ اسی انہاں کتاباں دے کولوں فائدہ حاصل کریے اور تصوف دے بارے اسی پڑھیے، کیونکہ تصوف وچ انسان نوں پتہ لگدا ہے کہ انسان دی اصل حقیقت کی ہے۔ تے میرے نظر وچ کتاب گزری آپ دی سر الاسرار، یعنی رازاں دے راز۔ اوہدے وچ آپ نے انسان نوں اک میسج دتا، انسان نوں سمجھایا، کیونکہ ہر بندے نوں ضرورت ہے رہنمائی دی۔ اس نے سفر کرنا ہے تے اس نوں رہنمائی دی ضرورت ہے۔ دنیا دے سفر واسطے کوئی نہ کوئی سانوں رہنما چاہیدا ہے جیہڑا دسے کہ ایہہ گلی کدھر جا رہی ہے یا ایہہ رستہ کدھر جا رہیا وے، تو فیر ہی بندہ اس منزل تے پہنچدا ہے۔ لیکن ایہہ سفر جیہڑا ہے، ایہہ بہت کٹھن ہے اور اوہدے بارے سانوں علم نہیں ہے۔ تے حضور غوث پاک آپ اپنی کتاب سر الاسرار وچ آپ اس طرح فرماندے نیں کہ انسان تے واجب ہے کہ اوہ اہل بصیرت دی رہنمائی حاصل کرے اور عالم لاہوت دے عارف ولی مرشد کامل دے تلقین دے نال اپنی روحانی اکھاں حاصل کرے۔ یعنی مرشد والا تے تقریباً ہر بندہ ہی ہوندا ہے، لیکن آپ فرما رہے نیں کہ ایسا ولی کامل تلاش کرو کہ جیہڑا تہانوں عالم لاہوت دے بارے دسے، جیہڑا عالم لاہوت دے بارے جاندا ہووے، کیونکہ عالم لاہوت ساڈا اصلی وطن ہے، جتھوں انسان رہ کے آیا اور دوبارہ اس عالم دے اندر، اس جسم دے وچ اوہنوں پا دتا گیا۔ تے اصل وطن اس دا اوہی ہے۔ تے آپ فرماندے نیں کہ عالم لاہوت دے کسی رہنما مرشد کامل کولوں تلقین حاصل کرے اور انہاں دے کولوں روحانی اکھاں حاصل کرے۔ اے بھائیو، خبردار، توبہ کرو اور اپنے رب دی بخشش دی طرف دوڑو، جس طرح کہ اللہ تعالیٰ نے فرمایا اپنے کلام دے وچ۔ آیت مبارکہ آپ نے ایڈ کیتی کہ دوڑو اپنے رب دی بخشش اور اس جنت دی طرف کہ جیہدی چوڑائی آسماناں اور زمین توں زیادہ ہے۔ یعنی اوہ اہل تقویٰ واسطے اللہ پاک نے تیار کیتی ہے۔ تے فیر اگے آپ فرماندے نیں کہ راہ طریقت اختیار کرو اور انہاں روحانی قافلیاں دے نال شامل ہو کے اپنے رب دی طرف رجوع کرو، یعنی اپنے رب دی طرف لوٹو۔ عنقریب اس جہان فانی دا راستہ منقطع ہو جاوے گا، ایہہ رستہ ٹٹ جائے گا، جیہڑا سفر اسی کر رہے ہاں، ایہہ سفر رک جائے گا اور تہانوں کوئی وی ساتھی نہیں ملے گا اور نہ اسی اس خراب دنیا وچ مستقل قیام واسطے آئے ہاں اور نہ ہی اسی ایتھے محض کھان پین واسطے اور خبیث نفسانی مہمات جیہڑیاں نیں انہاں واسطے آئے ہاں۔ اور اگے آپ لکھدے نیں کہ تہاڈے نبی آقا علیہ الصلوٰۃ والسلام تہاڈے منتظر نیں اور تہاڈی خاطر اوہ غم وچ ہے نیں کہ آپ صلی اللہ علیہ وسلم دا فرمان وی ہے کہ میں اپنے انہاں امتیاں واسطے غم زدہ ہاں، میں غم وچ ہاں کہ جیہڑے آخری زمانہ دے وچ آن گے، کیونکہ اوہ لوگ دنیا دی علیشاں اور دنیا دی محبتاں دے وچ گم ہو کے اپنے دین نوں ضائع کر بیٹھدے نیں۔ ایہہ فرمان حضور غوث پاک دا ہے اور ایہہ بڑا غور و فکر والا ہے کہ اسی ایتھے مستقل رہن واسطے نہیں آئے۔ اور جیہڑے روحانی قافلے نیں، جدوں انہاں دے نال اسی ملاں گے، انہاں قافلیاں دے نال اسی چلدے رہواں گے اور اس قافلے دے نال شامل رہواں گے تے فیر انشاءاللہ اسی وی کامیاب ہوواں گے۔ اگر انہاں قافلیاں توں ہٹ گئے تے فیر دنیا اک دلدل ہے، دلدل دے وچ بندہ پھسیا رہے گا اور قبر دی کندھاں تک اوہ بندہ اس دلدل وچوں نہیں نکل سکے گا، کیونکہ آپ صلی اللہ علیہ وسلم منتظر نیں کہ میرا امتی کدوں میری طرف واپس آئے گا، لیکن آپ غم زدہ وی نیں کہ آخری زمانہ جیہڑے لوگ آن گے، اوہ دنیا دے وچ، دنیا دی محبت وچ اتنا گم ہو جان گے کہ اوہ دین دی طرف، اسلام دی طرف توجہ نہیں کرن گے۔ تے اس لئی سانوں غور و فکر کرنا چاہیدا ہے کہ ایہہ دارِ فانی ہے، دارالعمل ہے، ایتھے اسی عمل کرن واسطے آئے ہاں، نہ کہ اسی ایتھے مستقل رہن واسطے آئے ہاں۔ تے اس ذات نوں پان واسطے کسے رہنما عالم لاہوت، کیونکہ عالم لاہوت دے بارے تسی شاید پہلی دفعہ سن رہے ہووگے عالم لاہوت کی چیز ہے۔ عالم لاہوت ساڈا وطن ہے، جتھے اسی روحانی طور تے موجود ساں، جسم نہیں سی ساڈا، اور ساڈی روح اوتھے موجود سی، اور اوہ اللہ تعالیٰ دے انوار و تجلیات نوں ویکھ رہی سی، اس دا حسن و جمال، اس دا دیدار کر رہی سی۔ اور اس توں بعد آزمائش کرن واسطے اللہ تعالیٰ نے ایتھے سانوں بھیجیا، اور ایتھے چند ساہ انسان نے لینے نیں، اور اس توں بعد اوہ پورے ہو جان گے، فیر انسان دی زندگی دا خاتمہ ہو جائے گا، اور اس دا جیہڑا کیتا کرایا ہوئے گا، اوہ سارا اس the recording ہو رہی ہے، تے اوہ سارا اس نوں نظر آ جائے گا۔ پروگرام دا چونکہ ویلا ہو گیا ختم، تے جاندی دفعہ ایہو ہی پیغام ہے کہ اللہ تعالیٰ دی ذات ساڈے ساریاں تے راضی ہووے تے سانوں اوہ توفیق دیوے کہ اسی اس ذات دی رسائی حاصل کریے، کیونکہ جس نے اس ذات نوں پا لیا، اس ذات تک رسائی حاصل کر لئی، اس نے کچھ نہیں کھویا۔ اور جیہڑا اس ذات توں محروم رہ گیا تے اوہدے کول سب کچھ ہون دے باوجود وی کچھ نہیں۔ تے جدوں اوہ ذات مل گئی تے فیر ساڈے کول سارا کچھ ہے، کیونکہ اوہ کائنات دا مالک ہے، کائنات دا خالق ہے، اوہ قدرت والا ہے۔ تے اسے طرح جاندی دفعہ پیغام ہے کہ اک ایہہ جہان تے اک اوہ جہان، انہاں دوواں جہاناں دے وچ فاصلہ ہے اک ساہ دا۔ آ گیا تے ایہہ جہان، چلا گیا تے اوہ جہان۔ ایسے ساہ دے وچ موتی پرو لو اپنے رب دے نام دا۔ فیر ایہہ جہاں ہووے یا اوہ جہاں، سارے تیری روح دے جہان۔ اپنا بہت سارا خیال رکھنا۔ زندگی رہی تے اگلی جمعرات نوں انشاءاللہ فیر 12 وجے ملاقات ہوئے گی۔ تے اس وقت تک اجازت دیو، رب راکھا تے اللہ بیلی۔